سارے نے ذرا توجہ کرنا اس سفر دے اندر منافقاں دی جماعت بھی آپ دے نال ہے۔ منافقاں دا سردار عبداللہ بن ابی وہ بھی نال چلدا آ رہا ہے۔ رستے دے اندر انہیں حربہ سرائی کی ہے، آمینہ دے لال دے خلاف اور مہاجرین صحابہ دے خلاف بد زبانی کی تھی۔ میرے اللہ نے آسمان تو اپنے پیغمبر کو اطلاع کر دی تھیاں۔ جناب زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ نے بھی آکے دس دیتا، کائنات دے امام بڑے پریشان ہوئے۔ عبداللہ بن ابی دے بیٹے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے کول بلایا۔ اللہ اکبر، آقا فرماندے نے عبداللہ دیکھ تیرا باپ ساڈے متعلق کہو جی سوچ رکھدا ہے۔ باپ منافقاں دا سردار اور بیٹا نبی دا صحابی۔ مقدرہ دی بات، زندیاں جو مردے اور مردیاں جو یخرج الحی من المیت و یخرج المیت من الحی، یہ سارے دی قسمتاں بنان والا کون ہے؟ جنہوں پتہ ہے ہو تو بولے قسمتاں بنان والا کون ہے؟ اللہ جلال دی توفیق تائیں دے جناب حضرت شیخ سید الفت رحمت اللہ علیہ نے کمال کی تھی۔ اوہ کئی پیری ویچے جوان دسن، کئی بڑھاپے ویچے جوان دسن، کئی ویچ جوانی بڑھے نے، اوہ کئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، اوہ کئیاں تانگے جوگے پیسے نہیں، کئیاں رکشے جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، اوہ کئیاں اگلے ڈنگلئی جوڑ دی نہیں، کئیاں اگلے ڈنگلئی جوڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اوہ ہاتھ لائیاں میلے ہومنے، کئی توے تو ہوندے کالے نے، اوہ کئی مارے ہوئے نصیباں دے، کئی بڑے کرماں والے نے، اوہ کئیاں نصیب پیننو لب دی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے، اوہ کتے سونا ہی سونا ہی سونا ہے، کتے کرنا وچ نوالے نے، اوہ کئیاں آنگ پرانے لائے نہیں، کئیاں لا نوے بھی سٹے نے، ہے اکو والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ۔ اللہ اکبر کبیرہ، ایک باپ کے دو بیٹے، قسمت جدا جدا ہے، ایک سر پہ تاج پہنے، ایک در بدر گدا ہے، ایک سیب کے دو موتی ایک ہی شکم سے جائے، ایک پیس گیا کرل میں ایک تاج میں جڑا ہے، ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں، ایک نازنی کے گلے میں ایک کا دبا بنا ہے، ایک شاخ کی دو ٹہنیاں ایک ہی جگہ سے کاٹی، ایک آگ کے حوالے ایک کا آسا بنا ہے، ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے، ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے، ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے، ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے، ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے، ایک پائے سے جہنم ایک کا اجر بقا ہے۔ قسمتاں بڑھان والا کون ہے؟ حضرات ذرا توجہ کرنا، باپ منافقاں دا سردار اور بیٹا نبی دا، آواز آ رہی؟
آ رہی چلو ماشاءاللہ ٹھیک ہے. پھر کی میں کہہ رہا باپ منافقاں دا سردار اور بیٹا نبی دا صحابی پیغمبر دا صحابی نبی دا فرما بردار کائنات دے امام نے اپنے کول بولا کے فرمایا عبداللہ دیکھ تیرا باپ ساڑے متعلق کہو جی سوچ رکھدا ہے کہو جی نظریات رکھدا ہے ذرا توجہ کرنا میری باپ دے اوپر. جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے دو باتاں توحیدی طور پہ ارشاد عرض کی تیاں. اے اللہ دے پاک پیغمبر جی میرا باپ میں اپنے باپ دا اتنا احترام کرنا اللہ اکبر کبیرہ کہ شاید مدینے دا کوئی بھی بیٹا اپنے باپ دا اتنا احترام نہ کردا ہوئے. ہر بندے نو اس بات دا علم ہے. اللہ اکبر. دوسری بات اللہ دے پاک پیغمبر جی جتنا میرے باپ دا روب اور دبدبہ میرے اوپر ہے شاید کسی باپ دا ہی روب دبدبہ اپنی اولاد دے اوپر اتنا زیادہ ہوئے. یعنی منافق سی لیکن ہے تے باپ سی نا اللہ اکبر کبیرہ. اللہ دے پاک پیغمبر جی اے سونے پیغمبر جی باپ دا اج دے دن تک میں بڑا احترام کردا رہا. احترام دیاں مثالاں لوگ بیان کردے نے لیکن اے اللہ دے سونے پیغمبر ہن تسی ارشاد فرما رہے ہو کہ میرے باپ نے تواڈی توہین کیتی ہے تواڈی توہین میرے باپ نے کیتی ہے. ہن میرے ایمان دی غیرت دا تقاضا کی ہے میری محبت رسول دا تقاضا کی ہے. اے اللہ دے پاک پیغمبر جی اسی فرماؤ میں اپنے باپ دے نال سلوک کی کرنا ہے اپنے باپ دے نال کی سلوک کرنا ہے. اللہ اکبر کبیرہ. آج اس بات دی بھی تاریخ رقم کر دیاں گا دنیا اس منظر نو دیکھے گی کہ تسی اپنی مبارک زبان دے وچوں الفاظ کڈو الفاظ نکلنے دی دیر چشم کائنات پھر ملاحظہ کرے گی کہ نبی دی توہین کرنے والا باپ ایک بیٹا اپنے ہاتھاں دے نال او دی گردن نو تن تو جدا کر دے گا. باپ دی کیا حیثیت نبی پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دی محبت دے مقابلے دے اندر باپ دی کیا حیثیت او دا احترام او دا مقام اپنی جگہ تے. لیکن اللہ ذو الجلال دا قرآن اعلان کی کر رہا ہے قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ میرے ایمان دی غیرت دا تقاضا ہے کہ باپ دی گردن نو میں تن تو جدا کر دوا. اللہ اکبر کبیرہ. آقا فرماندے نے عبداللہ نہیں تیرے باپ نو کہنا کچھ نہیں میں خالی تینوں یہ بات دسنی سی کہ دیکھ تیرا باپ ساڈے متعلق کہو جا ذہن رکھدا ہے. اللہ اکبر. کہو جیاں گلاں ساڈے متعلق تیرا باپ کردا ہے. جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے نال اتنی محبت کر دے اتنی بالہانہ محبت کرنے والا نبی دا جانثار پیغمبر دا امتی انہاں دا غصہ تے نرم ہون دا نام نہیں لے رہا. اوتھوں اٹھے نے قافلہ تے جا ہی رہا مدینہ المنورہ دی طرف. انہوں نے اپنی سواری نو تیز کر دیتا قافلے تو اگے نکل گئے اور مدینہ المنورہ دی طرف آ رہے نے. مکہ بھی اللہ تے مل کے بولو مدینہ بھی اللہ کو دعا کرو اللہ پاک حرمین دی اللہ پاک حرمین دی بار بار حاضری نصیب فرمائے. جدہ ارادہ ہے ادھر آمین کہہ دے. اللہ اکبر. تائیں دے کہنے والا بڑی پیاری بات کر گیا. انہیں سپیکر لگے نے آواز تب بہتری ہونی چاہیے دی ہے نا. کہنے والا بڑی پیاری بات کر گیا. گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزہ آوندا. گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزہ آوندا. اے باغوں دے کھجوراں دے اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزہ آوندا. او مرن تو میں نہیں ڈردا اے موت کے دل تے ہونی ہے. مرن تو میں نہیں ڈردا اے موت کے دل
تے آنی ہے پر قبر ہوندی باقی دے وچے قبر ہوندی باقی دے وچے مرن دا تا مزہ آوندا اللہ اکبر کبیرہ حضرات ذرا غور کرنا صاف کرو آواز میں میرے بھائی صاف کیوں نہیں کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی کائنات دے امام دا صحابی جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ اس رستے دے اندر اس چوک دے اندر آ کے کھڑے ہو گئے جدے وچوں سارے قافلے نے گزر کے مدینہ المنورہ دے اندر داخل ہونا سی وہ لوگوں ہن قافلے دے لوگ بھی آ گئے قافلے والے بھی مدینے دے اندر پہنچ رہے نے توجہ کرنا ذرا میری بات دے اوپر وہ جس وقت آئی سواری عبداللہ بن ابی دی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھے اپنے باپ دی سواری دی نکیل نو پکڑ لیا باپ حیران ہو گیا وہ پتر کی گل بن گئی اے میرے ابا جی سارے لوگ مدینے دے اندر جا سکدے نے پر تسی جا سکدے تسی نہیں جا سکتے باپ دے تے پیراں تھلوں زمین نکل گئی وہ میرا پتر تو میری اتنی عزت کرنے والا اتنا احترام کرنے والا اللہ اکبر کدی میری آواز تو بلند آواز دے نال میرے سامنے بولن والا کبھی میری آنکھاں میں چکا پا کے گل نہ کرنے والا وہ اج اچانک کی ہر چیز ہی بدل گئی کی بن گیا تینوں وہ میرے بیٹے وہ کدی اولاداں نے اپنے ماپیاں دے رستے نہیں روکے کوئی ہور میرے رستے نو روکدا مینوں بات سمجھ دی اندر آوندی تو میرا اپنا جگر دا ٹکڑا تو میرا اپنا خون تو میرا اپنا بیٹا مینوں یہ بات کہہ رہے ہیں اپنے باپ نو یہ بات کہہ رہے ہیں کہ مدینے دے اندر جا نہیں سکتا وجہ کی بن گئی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے میرے ابا جی تسی آمینہ دے لال دے متعلق کونین دے تاجدار دے متعلق اے حرزہ سرائی کیتی ہے کہ اسی بڑی عزت والے ہاں جدوں مدینے دے اندر جاواں گے قرآن دی زبان دے اندر لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ اسی انہوں مدینے باہر کر دواں گے اے میرے ابا جی آمینہ دے لال نو مدینے والے نو مدینے تو باہر تسی کیویں کڈو گے تسی تے انہاں نو باہر اودوں کڈو گے جدوں آپ جاؤ گے تے کڈو گے ابا جی ساری دنیا جا سکتی ہے لیکن ایک بیٹا کہہ رہے ہیں کہ نبی کا نام فرمان باپ مدینے دے اندر نہیں جا سکتا وانو مدینے دے اندر داخلے دی اجازت نہیں اے میرے ابا جی اگر تسی مدینے دے اندر جانا چاہتے ہو پھر داخلے دی کوئی صورت ہے ادوں داخلے دی اجازت ملے گی جدوں داخلے دے پرمٹ آمینہ دا لال جاری فرمائے گا سمجھ آ رہی جدوں داخلے دے پرمٹ آمینہ دا لال جاری فرمائے انہوں کہیں گے محبت بھئی یاراں بیلیاں دی خاطر اللہ رسول دیاں نافرمانیاں کرنے والے آ ساری زندگی گزر گئی برادری دے رسم و رواج نہ چھٹن والے آ اللہ اکبر اپنی اولاد بیوی دی خاطر کاروبار دی خاطر پیغمبر دی سنت دے مذاق اڑان والے آ دیکھ اللہ دا قرآن اعلان کی کر رہا ہے قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ دنیا دی کوئی بھی محبت اگر محبت رسول دے اندر رکاوٹ بن گئی پھر ایمان تو فارغ لوگ مومن نہیں بن سکتے کامیاب نہیں ہو سکتے اللہ ذو الجلال دی محبت اور رحمت نو حاصل نہیں کر سکتے حضرات ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام دی ذات دے نال بھی پیغمبر دے صحابہ نے محبتاں دے حق ادا کر دیتے تائیں تے اللہ دا قرآن انہاں دے ایمان نو رول ماڈل قرار دے رہا ہے فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ
صحابہ سپیکر دی توادت دی کو بند ہو گئی ہے تھوڑی بند نہیں ہونی چاہیے ایک بار اونچی کہو سبحان اللہ تھوڑے تھوڑے بول دے رہو تاکہ میرے پتہ لگے آواز تھوڑے تک آ رہی ہے حضرات ذرا توجہ کرنا میری بات دے حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر اللہ اکبر آواز کھول دو ایک کو دی خیر غور کرنا ذرا میری بات دے اوپر پیغمبر دے صحابہ نبی پاک دی ذات دے نال بھی سب نالوں زیادہ محبت کرنے والے اور پیغمبر دی بات دے نال بھی ایسی محبت کرنے والے اللہ ذو الجلال دی قسم ہے دنیا نو اس بات دا علم ہو گیا کہ ایتھے پیغمبر دے صحابہ دے سامنے پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دی حکم عدولی کوئی پر بھی نہیں مار سکتا آج میں تیرے سامنے ایک صحابی دی بات کرا تیرا ایمان تازہ ہو جائے امیر المومنین جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر انہاں دے کول ایک بندہ آیا مسئلہ پوچھن واسطے کہ بات ذرا بڑی توجہ دے نال اور محبت دے نال سنن والی ہے بندہ آیا ہے مسئلہ دریافت کرن واسطے امیر المومنین دے کول اے امیر المومنین جی اے امیر المومنین ایک عورت بیت اللہ دا حج کرنے واسطے گئی ہے بیت اللہ دا حج کرنے واسطے گئی ہے انہیں جناب حج دے تمام مراحل نو طے کر لیا ارکان نو ادا کر لیا انہیں جناب بیت اللہ دا طواف بھی کر لیا انہیں عرفات دے اندر سارا دن بھی گزار لیا انہیں مزدلفے دے اندر رات نو قیام بھی کر لیا انہیں جناب جمرات نو مینا دے اندر آ کے کنکریاں بھی مار لیا سارے مراحل نو طے کر لیا اللہ سارے نو بار بار لے کے جائے اللہ کی توفیق نہ فلیٹاں کھل گئی ہیں آمین کہہ چھڑو اللہ اکبر کبیرہ گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا اللہ کی محبت کا سفر کیسا لگے گا جائیں گے حرم کہو انشاءاللہ جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا سارے مراحل نو طے کر لے آئے امیر المومنین اس بی بی دا طواف وداع کلا باقی رہ گیا ہے کہ اس عورت دے ایام مخصوصہ شروع ہو گئے ہن دسو اس عورت نو کی کرنا چاہیے اس حالت دے اندر طواف کرے گی یا انتظار کرے گی یا طواف کرنے تو بغیر واپس چلی جائے گی کی کرے او بی بی امیر المومنین نے جواب کی دیتا ہے او بیگم کوٹیا ذرا توجہ کریں آپ فرمان لگے میرے علم دے مطابق میری فہم دے مطابق میری دانست دے مطابق طواف وداع بڑا اہم ترین رکن ہے حج دا اس واسطے اس بی بی نو چاہیے اوتھے انتظار کرے گی جدوں دی طبیعت ٹھیک ہو جائے گی پھر وہ طواف وداع کرے گی تے او دا حج مکمل ہوئے گا اس تو بغیر او دا حج مکمل نہیں ہو سکتا یہ مسئلہ کنے دسیا ہے عمر ابن خطاب نے پیغمبر دے تلمید رشید نے دنیا دے اتنے بڑے عالم نے تیری دے علم دی گواہی زبان نبوت نے اپنی مبارک زبان دے نال دیتی ہے آمینہ دے لال نے یہ بات ارشاد فرمائی لوگوں میں خواب دے اندر دیکھے آئے لوگاں نے سفید قمیضاں پائی آنے کسی دی قمیض او دے جناب سینے تک کسی دی پیٹ تک کسی دی ہوستو بھی تھلے اے میرے عمر میں تینوں دیکھے آئے تو جڑی قمیض پائی ہے وہ زمین دے نال لگ رہی ہے کہ اللہ دے پاک پیغمبر جی دی تعبیر کی ہے اے سونے پیغمبر جی دی تعبیر کی ہے آمینہ دے لال نے ارشاد فرمایا عمر اے دی تعبیر علم ہے میرا اللہ تینو دین دا بہت بڑا عالم بنائے گا جی دے علم دی گواہی کونین دے تاجدار نے اپنی مبارک زبان دے نال دیتی ہوئے وہ دے علم میں کوئی شک ہو سکتا ہے اتنا بڑا عالم آج بھی 1400 سال بعد بھی لندن دے اندر عمر لاس کے نام دے بڑے ہوئے قوانین اسلام کا دشمن
اسلام دا دشمن فالو کرن تے مجبور ہے. حضرات ذرا توجہ کرنا میری بات. اس عمر دی بات کر رہے ہیں, اس عمر ابن خطاب دی بات کر رہے ہیں. حضرات جدا نام سن کے کیسر و کسرا دے شیر دل جرنیل اپنی کچھاراں دے اندر کپ کپی تاری ہو جائے. اس عمر دی بات کر رہے ہیں. عمر دے نام دا نامہ کفر تے بھاری ہے. عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. عمر دے نام دا نامہ کفر تے بھاری ہے. عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. کمی آپ دسے آمن اپنی اوقاتاں. عمر عمر ہے, عمر عمر دیاں کیا باتاں. وہ ابن خطاب جو بولن لئی لب کھول دائے. بنویندا قرآن عمر جو بول دائے. کئی بری بنویندا قرآن عمر جو بول دائے. کھول بخاری مسلم ترمذی مشکاتاں. عمر عمر ہے, عمر عمر دیاں کیا باتاں. اس عمر ابن خطاب دی بات کر رہے ہو کہ تحریک پاکستان دے موقع تے لاہور دے مسلمان, اس لاہور دے مسلمان نکلے انگریز سرکار دے خلاف. مال روڈ دے اوپر احتجاج کردیا ہویا انگریز نو للکاریا. اے انگریز سرکار اگر اسی سارے میدان دے اندر نکل آئے پھر یاد رکھ لے چنگیز خان اور ہلاکو خان دی یاد تازہ کر دواں گے. اس وقت ہندوؤں دا رہنما جواہر لال نہرو بولیا, کہنے لگے اور مسلمانوں جاؤ چلے جاؤ گھراں دے اندر. اے شرم کرو, اے دھمکیاں لگا رہے ہو چنگیز خان دے نام دیاں اور ہلاکو خان دے نام دیاں. کاش تسی اپنی تاریخ نو پڑھیا ہوندا. کچھ تسی اسلام دے جناب جتنے بھی ہیروز نے انہاں دے متعلق کچھ تسی جاندے ہوندے. تانوں پتہ ہی نہیں تہاڈا تعلق کنا لوگاں دے نال ہے. وہ تانوں پتہ ہی نہیں تہاڈا ماضی کس طرح چمک اور دمک رہا ہے. کاش تسی جاندے ہوندے. کدی بھی تسی چنگیز خان دا نام نہ لیندے, کدی بھی ہلاکو خان دے نام دیاں دھمکیاں نہ لگاندے. وہ تانوں پتہ ہی نہیں تہاڈی تاریخ دے اندر تے ایک عمر ابن خطاب بھی موجود سی. عمر ابن خطاب اس عمر دی بات کر رہے ہیں. فرمایا وہ بی بی طواف کرے گی پھر حج مکمل ہوئے گا. اس بندے نے اتھے کھلوتے ہی دوجی گل کی. کہنے لگا امیر المومنین اے سوال تے میں اللہ دے پاک پیغمبر کولوں بھی پوچھیا سی. اچھا پھر نبی پاک علیہ السلام نے کی جواب دیتا سی؟ کہندہ جی آپ نے ارشاد فرمایا سی کہ اگر کوئی ایسا موقع بن گیا ہے پھر کوئی ضرورت نہیں اس بی بی نو اتھے ٹھہرن دی, وہ واپس چلی جائے, او دا حج مکمل ہو گیا, او دا حج اللہ قبول فرما لیں گے. ہن دسو میں تہاڈی گل مننا یا اللہ دے پاک پیغمبر دی بات؟ بیگم کوٹیا عمر ابن خطاب اتنا بڑا عالم, اگر عمر ابن خطاب نو دین دے علم دے معاملے دے اندر کمی رہ سکتی ہے, غلط فہمی ہو سکتی ہے, اپنی ایمانداری دے نال مینوں دس پھر کسے اور پیغمبر دے امتی نو جڑے عمر تو بھی کئی سو سال بعد دے اندر یا کئی سال بعد دے اندر آئے نے, کیا انہاں نو غلط فہمی نہیں ہو سکتی؟ یہ کتوں دی پھر دانش مندی ہے کہ بندہ اپنی ساری دی ساری زندگی ایک امتی دے نامے لگا کے گزار دے. اینو کون عقل مندی کیندا ہے؟ اگر عمر نو غلطی لگ سکتی ہے پھر کسی اور نو بھی تے لگ سکتی. کہنے لگے امیر المومنین تہاڈی گل مننا یا کملی والے دی گل مننا؟ آپ نے فرمایا ذرا ٹھہر جا میں تینوں ہنے جواب دینا. جلاد نو بلایا, انہوں فرمان لگے جا کوڑا لے کے آ. وہ کوڑا پکڑ کے لے کے آیا, پکڑیا کوڑا, ماریا ایک زوردار, چیخاں نکل گئیاں, رون لگ پیا. کہندا امیر المومنین جواب تہاڈا غلط ہے, صدا مینوں دے رہے ہو, جواب تہاڈا غلط ہے, مار مینوں رہے ہو. وہ چاہیدا تے سی کہ تسی فوری طور تے رجوع کر لیندے,
تسی الٹا مینوں مارنا شروع کر دیتا ہے. امیر المومنین دا جواب کیے؟ آپ نے فرمایا رجوع تے میں کر لیا، رجوع تے میں کر لیا، لیکن تینوں میں سزا اس واسطے دے رہا کہ اگر آمینہ دے لال دے کولوں مسئلہ پوچھ لیا سی پھر میرے کول کی لین واسطے آیا سی. نعرے تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، رہبر و رہنما، جن کے رہنما محمد کریم صلی اللہ علیہ وسلم ہے، وہ تمام بھائی ضرور جواب دیں. رہبر و رہنما مصطفیٰ، مصطفیٰ بھائی ہاتھ کھڑا کر کے جواب دیں. رہبر و رہنما، رہبر و رہنما، رہبر و رہنما، شان مصطفیٰ، شان صحابہ، شان قرآن، محترم جناب قاری حبیب الرحمان ضیاء صاحب. اگر آمینہ دے لال دے کولوں مسئلہ پوچھ لیا سی پھر میرے کول کی لین واسطے آیا سی؟ کوئی کمی رہ گئی سی؟ تیری تسلی نہیں ہوئی؟ کیا پیغمبر نے مکمل جواب نہیں دیتا؟ وہ تیرے اندر ہمت اور طاقت کس طرح پیدا ہو گئی کہ تو صاحب وحی دے کولوں، اللہ دے پیغمبر دے کولوں مسئلہ پوچھن تو بعد پھر میرے کول آ گیا؟ اتنی دلیری، اتنی جرت، وہ تو ایمان نو اور اسلام نو اور وحی الہی نو سمجھیا کیے. رجوع تے میں کر لیا لیکن تینوں میں سزا اس واسطے دے رہے ہوں تاکہ قیامت تک آنے والے صحابان ممبر و محراب نو پتہ چل جائے، مفتیاں نو پتہ چل جائے، منصفاں نو پتہ چل جائے، پنچیتیاں نو پتہ چل جائے، ججاں اور منصفاں نو پتہ لگ جائے کہ آمینہ دے لال دے کولوں مسئلہ پوچھن تو بعد اگر کوئی پھر کسی امتی دی رائے معلوم کرنے واسطے وہ دے کول جائے گا پھر وہ دا جواب دلیل دے نال نہیں بلکہ گھوڑے دے نال دیتا جائے گا. مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی صلی اللہ علیہ وآلہ. محبت کرنا